السلام علیکم جی دوستو، ساڈا اج 29 اور 30، اج 29، 30 نوں تقریباً اور 15، 16 ہاڑ دی ہوندی آ، ساڈا سالانہ میلہ، یعنی کہ انڈیا پاکستان دی جدوں دی ونڈ ہوئی آ، ایہہ اودوں توں ای ساڈے بزرگ اودھروں ایدھر آئے، پیر خیر محمد شاہ صاحب، اگانہہ اوہناں دی گدی چلن ڈئی۔ ایسے طرح ای ساڈے وڈے جیہڑے آ، اوہ ایہناں دے مرید سی، اسیں وی اگوں اوہناں دے بیعت ہوئے آں۔ تے ایہہ سال ہا سال اللہ دا شکر اے، ایہہ رونقاں، ایہہ میلے جیہڑے آ، کوشش کری دی آ ایہناں دیاں رونقاں وی دوبالا کیتیاں جان، پرفارمنس we اچھی رہوے اور ایہنوں اپ گریڈ we کیتا جاوے۔ ایسے واسطے اسیں ہر چیز جیہڑی آ، اوہ اپلوڈ کرن دی کوشش کری دی آ اور کوشش کری دی آ کہ پنجاب دا کوئی وی رنگ آ، کسے قسم دا وا، ٹریکٹراں دا ٹوچن آ، کبڈی آ، گھولاں وا یا ہور کوئی وی، یعنی کہ پنجابی ورثہ، پنجابی نظام جیہڑا نا، اسیں کوشش کری دی کہ اپلوڈ کریے، کیونکہ تہاڈے تیکر پہنچے، جیہڑا ساڈا ثقافت آ ساڈی زندہ رہوے، کیونکہ پنجابی پچھے جاندی جا رہی آ۔ ایس واسطے اسیں پروموٹ کرن دی کوشش کرن ڈئے آں کہ ساڈیاں پرانیاں یاداں جیہڑیاں ساڈے خون نال وسیاں، جیہڑیاں ساڈیاں ماں بولی دیاں سانجھیاں، جیہڑیاں ساڈیاں رہتاں بیتاں، ساڈے رسم و رواج، ساڈے پیار محبت، ساڈے لین دین سارے یعنی کہ سانجھے سیگے، اسیں اوسے طرح ای اوہناں نوں اگے توں اگے ڈیلیور کردے رہیے، تاکہ اگر ساڈے وڈے نہیں وی رہے، ساڈے دل چ اوہناں دیاں یاداں اگانہہ ساڈی اولاد دے وچ وی ایسے طرح ای ایہہ نسل در نسل چلدا رہوے۔ تے کوشش کردے آں، لیکن ویلے دے حساب نال چلنا چاہیدا۔ جداں کہ ویلے دے نام تے شعر بنیا وا، کہندا کہ صدراں دی تقدیر ہے ویلا، راٹھاں دی جاگیر ہے ویلا، پا دیندا اے بھنڈی جدھرے، کردا لیرو لیر ہے ویلا۔ وڈی پگ دا مان کریں نہ، پگاں دیوے چیر ہے ویلا۔ ویلے دی جے قدر کریں، ماپے مرشد پیر ہے ویلا۔ تے دوستو، ہر ویلا، ہر ٹائم اگر تسیں اوہنوں نہ سانبھو گے، اوہدے تے نہ ایفرٹ کرو گے، اوہنوں نہ اگے لے کے چلو گے تے اوہ ختم ہو جائے گا۔ ویلے دے نال سانبھو گے۔ دیکھیں نا، ماں پیو مر جائے، مڑ کے کہنا ماں پیو دی قدر، کیا فائدہ؟ جیندیاں کرن دا فائدہ وا۔ جیندیاں کرو گے تے ویلا تہاڈے ماپے وی آ، تہاڈا مرشد وی آ، تہاڈا پیر وی آ، تہانوں سبق ویلا دیندا۔ جیہڑا سبق تہانوں ویلے کولوں مل جاندا وا، اوہ کسے پڑھن چ لکھن چ نہیں مل سکدا، کیونکہ ویلا تہانوں سکھا دیندا ہر چیز پریکٹیکلی۔ جو پریکٹیکل بندے نال ہویا ہوندا وا، کدی بندہ بھل نہیں سکدا، اوہنوں ہڈ بیتی کہندے۔ چلو تسیں وی۔ اچھا یار، ایہناں نے بھائی مر جانا ایہناں نے۔ او چلو، تسیں وی چل جاؤ۔ آ جا یار۔ تسیں وی مننا آ جاؤ۔ ویڈیو بن رہی اے، تصویر نہیں۔ ماتا تے کھٹے چ آ، کھٹے چ۔ رسیدیا وے کامل محمد شاہ پیر مشتاق دا، جیہدے عشق دا جھنڈا جھولیا وے۔ اچی بول، اچی بول کے دس ایہدے بارے۔ ایہدے بارے دس وی اچی بول کے۔ ایہہ ساڈا سمجھ لوو کہ پرانا پنڈ دا ایہدے والد صاحب وی کم کردے سی، ایہہ وی کم کردے۔ تے دیکھو کنیاں دستاں۔ چل کڈھ۔ نہیں، نہیں، پیمنٹ کر دیندے آں۔ پیمنٹ کر دیندے آں ایہنوں، پیمنٹ کر دیندے آں۔ پیسے دیواں گے۔ تے بڑو ایتھے سامنے ہو کے کھلو۔ اگ دے لاگے او، اگ دے۔ السلام علیکم جی۔ بھائی، کی نام اپنا؟ مہران نصیر۔ مہران صاحب۔ اچھا، تسیں ایہہ اپنا ٹریکٹراں دا ٹوچن ویکھن آئے او؟ جی، جی۔ اچھا، ایہہ میلہ جیہڑا وا کیہڑی جگہ تے ہو رہیا وا؟ ایہہ 87 کافی۔ اچھا، اچھا، کی فیل کر رہے او تسیں ایتھے ٹریکٹر دا ٹوچن ہو رہیا؟ بہت اچھا اسیں فیل کر رہے آں۔ اک ساڈی ثقافت دے وچ ایہہ چیزاں ہونیاں چاہیدیاں وا۔ دیکھو ماشاءاللہ رونق لگی ہوئی آ۔ اسیں ایہہ چیزاں دیکھاں گے تے ساڈا شوق ہور ودھے گا، میلے تے رونق ودھے گی۔ ٹھیک ہو گیا، یعنی کہ تہانوں مزہ آ رہیا وا، انجوائے کر رہے او۔ بہت زیادہ انجوائے کر رہے آں۔ یاراں دا، یاراں نال بہاراں دا۔ ویری گڈ، یعنی کہ یاراں نال ای میلہ وا، میلہ میلیاں دا جی، یاراں بیلیاں دا، یعنی کہ میلہ ہوندا ای یاراں سجناں دا وا۔ السلام علیکم جی۔ بابا جی، میلہ ویکھن آئے جے؟ ہاں جی، ہاں۔ ماشاءاللہ، کی فیل کر رہے او؟ انجوائے کر رہے او؟ مزہ آ رہیا وا؟ ہاں جی۔ یعنی کہ ٹریکٹراں دا ٹوچن ویکھن سپیشل آئے آ۔ لو جی، جون دیاں دھپاں دے وچ تسی آہ دیکھ سکدے او تماشائی کداں میلہ ویکھن ڈئے آ۔ تے باقی اگے فوجی ارشد صاحب تے شہباز رانا صاحب یوٹیوبر نیں، ایہناں نال وی چند گلاں کراں گے۔ ٹوچناں دا مقابلہ۔ کل وی ہو رہیا سی، اج وی ہے۔ تے ہور کی کی پروگرام ہیگا سی؟ اچھا، کبڈی دا وا۔ نقلاں وی ایہی رات نوں ایس ٹائم ہے، تسی اج اگر 87 اج رات تک پہنچ سکدے تے رات نوں نقلاں وی ویکھ سکدے او۔ ہور کوئی دس اپنا روڈ 88 آئے نیں میلہ دیکھن واسطے، ماشاءاللہ۔ اچھا، ایہہ بابا جی، یعنی کہ گرمی دے وچ تسی میلہ ای ویکھن آئے او؟ کیا بات، شوقینی آ، بھراواں نوں ویکھن آئے او۔ گڈ ہو گیا جناب، گڈ ہو گیا۔ کیہڑی جگہ توں آئے او؟ ایہہ جی روڑا شہر توں آئے آ۔ واہ جی واہ۔ ماڑا جیہا پنڈ کہہ رہے آ۔ تو ایہہ میرا چاچو جی لمبڑدار صاحب ساڈے پنڈ دے، رانا سرور صاحب۔ ویکھو کہ دھپ دے وچ ایہہ وی بڑے شوقین آ، گڈی وی ایہناں نے رکھی آ۔ تے ایہناں نوں پچھدے آں کہ ایہہ میلہ ویکھن آئے آ دھپ دے وچ، کی مسئلہ؟ چاچا جی، تسی بڑی دھپ آ تے کدھر پھرن ڈئے او؟ میلے دے وچ آ، میچ آ ٹریکٹر دا، بڑے خوش ہو کے راہ ویکھن آئے۔ ماشاءاللہ، ایہہ میرے چاچا جی ہے جی، تے ایہہ میلے واسطے دیکھ لو دھپ آ، لا کے کہہ لو کہ ویسے عام روٹین چ دھپ چ نہیں نکلدے۔ اس توں خوش آں کہ میرا بھتیجا اس فیلڈ دے وچ آیا، میں کنا تک۔ ماشاءاللہ، چاچا یعنی کہ جداں کہندے ہوندے نا، اپنی اندروں فیلنگ بولدی آ، اوہناں کولوں گل نہیں کیتی گئی خوشی دے نال کہ اسی اس کم دے وچ آئے آں۔ تے ایہناں نوں میں ایسے واسطے ای کہہ لو کہ ساڈے ایہناں نال مان آ، ایہناں نال تران آ، ایہناں نال ای اسی وڈے آں، ایہناں توں بناں اسی کچھ نہیں۔ جس طرح کہندا کہ صفر بھاویں ککھ نہیں ہوندا، صفراں باجھوں لکھ نہیں ہوندا، ایہناں نال ای قیمت ساڈی، ایسے لئی میں وکھ نہیں ہوندا۔ تے دوستو، ایسے طرح تہاڈے نال اپنے مثال سانجھے کیتے تے انشاءاللہ تعالیٰ ہور وی اپڈیٹاں دیندے رہواں گے۔ اللہ پاک بچیاں دے نال جیہڑا کہ چاچا جیہڑا وا۔ آمین۔ مہربانی جی، مہربانی جی۔ اوئے باہر نہیں دینی، لائن چ بیٹھو ذرا۔ اوہناں دی بننی جنہاں دے ہتھ چ نمبر آ گیا۔ لائن چ بیٹھو۔